اور شانہ سناما حجر اسود، حجر بمانا پتھر، اسود کالا. ایک کالا پتھر کالا کنج ہویا انشاءاللہ تھوڑی دیر تو بعد آپ احباب ڈیٹیل سماعت فرماؤ گے. عرض کرنا چاہنا خانہ کعبہ دی جنوب مشرقی دیوار دے کونے نصب ایو پتھرے جنہوں وڈیاں شانہ والے لوگ چم گئے نے، چم دے نے تے چم دے رہن گئے. ہجے بھی آپ احباب دیاں چہریاں تے مسکراہٹ نہیں آئی تے پھر انج کماں تے انشاءاللہ مسکراؤ گے. ایو پتھرے جنہوں ولیاں نے چمیاں، ایو پتھرے جنہوں عابداں نے چمیاں، ایو پتھرے جنہوں زاہداں نے چمیاں. ہجے بھی نہیں بولے ایو پتھرے جنہوں بابا فرید نے چمیاں، ایو پتھرے جنہوں داتا علی حجویری نے چمیاں، ایو پتھرے جنہوں سرکار غوث اعظم شہنشاہ بغداد نے چمیاں، ایو پتھرے جنہوں تاجدار ہند خواجہ اجمیر خواجہ معین الدین چشتی علیہ الرحمہ نے چمیاں، ایو پتھرے جنہوں اویس کرنی نے بھی چمیاں، جنہوں بلال حبشی نے بھی چمیاں، جنہوں ابو ہریرہ نے بھی چمیاں، جنہوں ابو دردہ نے بھی چمیاں، جنہوں ابو ذر غفاری نے بھی چمیاں، جنہوں زبیر بن عوام نے بھی چمیاں، جنہوں سعد بن ابی وقاص نے بھی چمیاں. ایو پتھرے جنہوں امام الشہداء امام حسین نے بھی چمیاں، امام حسن نے بھی چمیاں. ایو پتھرے جنہوں مولا علی نے بھی چمیاں، امیر عثمان ابن عفان نے بھی چمیاں. جڑا بلتا ہنوی بول کے نہ گیا منو ٹیڈچ ارمان دے کے جائے گا. ایو پتھرے جنہوں ابو حفص امیر المومنین قاتل المشرکین خلیفۃ المسلمین عمر بن خطاب نے بھی چمیاں، تاجدار صداقت شہریار محبت جناب ابو بکر صدیق نے بھی چمیاں. فریدی صاحب صدقے تھیواں ایو پتھرے اور جنہوں اللہ دے وڈے وڈے عزتاں والے نبیاں نے چمیاں، او پتھرے جنہوں اوس محمد عربی نے چمیاں. معراج دی رات جدے قدماں نو چم کے فرشتیاں دا سردار فخر محسوس پیا کر رہا ہے. بہت شکریہ حضرات. ایو پتھر جنہوں سرکار نے چمیاں صدقے جامع. یہ پتھر زمین دا پتھر تے نہیں، یہ آیا کتھوں تے کالا کنج ہویا، انہوں عزتاں کنج ملیاں. میں اپنی گل نہیں کردہ، میں آمینہ دلال دی حدیث پڑھ کے سنانا چاہواں گا. حضرات گرامی توجہ تے پیار نل پیارے مصطفیٰ کریم علیہ السلام دا پیارا پیارا فرمان خوشبودار سماعت کرنا محظوظ ہومن تو بغیر اٹھ کے نہ جانا. جامع الترمذی کتاب الحج باب ما جاء فی فضل الحجر الاسود دے اندر فرمان مصطفیٰ موجود ہے. ان عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نزل الحجر الاسود من الجنت وهو اشد بیادا من اللبن فسودته خطایا بنی آدم او کما قال علیہ السلام. شہنشاہ کائنات ارشاد فرمان دینے لوگو اے جڑا حجر اسود کالا پتھر ایک کالا تے نہیں سی نالے اس زمینی پتھر تے نہیں. حضور کنج کالا ہویا حضور اے پتھر اگر زمین نل تعلق نہیں رکھدا تے کتھوں آیا. مصطفیٰ کریم نے زلفاں لہرا کے مسکرا کے فرمایا او لوگو اے پتھر جنت چوں آیا ہے. ساریاں دی آواز آوے. فرمایا اے پتھر جنت چو نازل ہویا ہے. وَهُوَ أَشَدُّ بَيَاضًا مِّنَ اللَّبَنِ تے جدوں آیا سی دودھ نالوں ود کے چٹا سی.
جدو آیا سی دودھ نالوں ود کے چٹا کیوں آیا جو جنت چوں علامہ اویسی علیہ الرحمہ نے اپنی کتاب حجر اسود کے اندر بڑی لطیف تفسیر پیش کی تھی وہ کہندے نے کیونکہ اے پتھر جنت چوں آیا تے جنت چوں پتھر دا مطلب ہوندے نے کیونکہ سرکار دی حدیث ان عائشہ رضی اللہ عنہا قالت قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم الحجر الاسود من حجارت الجنہ او کما قال دیکھو نا سرکار فرماندے نے جنتی پتھرے پر جنتی پتھراں دے وچوں پتھرے حجر اسود جنتی پتھراں دے وچوں پتھرے یہ دا مطلب اوتھے کلا پتھر نہیں سی ہور بھی پتھر سن مگر علامہ اویسی فرماندے نے جنت دیاں چیزاں تے نور ہوندیاں نے اوے اوتھے اے پتھر نورانی شکل وچ سی پر جتھے دی دنیا ہوے او چیز اوتھے دی دنیا دی شکل وچ اللہ کریم ڈھال دیندا اے اے پتھر جنت وچ سی تے نور سی جدوں ساڈی دنیا چ آیا تے پتھر بن کے آیا ساڈی دنیا دے پتھراں دا ہم شکل بن کے آیا اسی واسطے سرکار دی حدیث صحیح ابن خزیمہ دی اندر موجود ہے مصطفیٰ نے فرمایا رکن اسود اور مقام ابراہیم فرمایا اے جنتی پتھر نے اے نور پتھر سن جدوں اے دھرتی تے اللہ پاک نے بھیجے اللہ نے انہاں دا نور لے لیا انہاں دے نور تے اپنی رحمت دا حجاب تے پردہ پا دیتا فرمایا اگر اے نور پتھر اپنی اصلی فہشتی شکل وچ رہندے لا عطا ما بین المشرق والمغرب فرمایا انہاں دے نور نال مشرق تو لگ کے مغرب تک ہر چیز روشن ہو جاندی صدقے جاواں حضور فرماندے نے اے جنتی پتھر جنت وچوں آیا صدقے جاواں جدوں جنت وچوں آیا چاندی دی طرح سفید سی دودھ دی طرح چٹا سفید سی حضور پھر کالا کنج ہو گیا فرمایا فسودتہ خطایا بنی آدم حضرت آدم دیاں بیٹیاں تے بیٹیاں دیاں خطاواں تے گناہاں نے انہوں کالا کر دیتا مطلب کہ ہر بندہ تے انہوں چمدا ہے گویا اے بندیاں دے گناہ چوس لیندہ ہے صدقے جاواں اے او پتھر ہے او جنہوں مصطفیٰ لجپال نے چمے آئے تے سرکار دے دادا ابراہیم نے حجر اسود دے دیوار وچ اللہ دے حکم نصب کیتا ہے اسی واسطے میں لکھی ہے جنہوں چنے آئے کعبے دے معمار نے چننا اردو دا لفظ اردو چ مصدر ہے چننا ادا مطلب انتخاب کرنا یا پھر دیوار چ اٹاں تے پتھر لگانا اے کہندے نے مستری نے سونیاں اٹاں چنیاں نے کئی بندے پنجابی چ چننا کہندے نے اٹاں چنیاں لیکن اصل لفظ اردو چ آیا اردو دا لفظ چننا مصدر ہے چننا انتخاب کرنا یا دیوار چ قبلہ اٹاں پتھراں نو ترتیب نال لگانا تے کعبے دا معمار کون ہے حضرت ابراہیم کعبے دی اثر نو اللہ دے حکم نال تعمیر کرن والے ہن ذرا لطف لینا شعر دا جنوں چنے آئے کعبے دے معمار نے حجر اسود دی عظمت نو لکھاں سلام ساریاں نے کہنے حجر اسود دی عظمت نو لکھاں سلام حجر اسود دی عظمت جنوں چنے آئے کعبے دے معمار نے حجر اسود دی عظمت نو لکھاں سلام بولن واسطے تیار ہو جا پتھر دا بت بھی بن کے بہ جائے ہاشمی نے تینوں مصرع ثانی تے بلانا ہے جنوں چنے آئے کعبے دے معمار نے بابر قادری تیرے نام شیر دا اگلا مصرع جنوں چنے آئے کعبے دے معمار نے حجر اسود دی عظمت نو لکھاں سلام نالے چمے آئے نبیاں دے سردار نے بندہ ہون بھی چپ رہا میں کہاں گا محروم تمنا رہ گیا نال چمے آئے نبیاں دے سردار نے ساتھ دیو میرا نال چمے آئے نبیاں دے سردار نے نال چمے آئے نبیاں رنے
حجر اسود دی عظمت نو لاکھاں سلام بولیے حجر اسود دی عظمت سلام حجر اسود دی عظمت میرے دوستو یہ پتھر کتھوں آیا امام جلال الدین سیوطی علیہ الرحمہ دی کتاب مستطاب الجامع الصغیر وچ موجود ہے یہ پتھر کتھوں آیا تے کون لے کے آیا حضور دی حدیث ان ابی بن کعب رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم الحجر الاسود نزل به ملک من السماء او کما قال آمینہ دے لال نے فرمایا او اے حجر اسود زمینی پتھر نہیں آسمان تو آیا اللہ دے حکم نال نوری فرشتہ لے کے آیا بلند آواز سے آسمان تو آیا ہو اللہ دے حکم نل نوری لاہوتی ملکوتی فرشتہ لے کے آیا ہن تسی سوچو گے فرشتہ لے کے آیا او جنہ دی اسی اولاد جنہ دی لڑی وچوں باب آدم دا تذکرہ خیر ہی کوئی نہیں آ میں حدیث پڑھن لگا امام ازرقی علیہ الرحمہ دی کتاب اخبار مکہ ایک جلد وچ بیروت دا چھاپا عرب دے چھاپے وچ بھی موجود ہے حضرات گرامی عربی زبان دی کتاب حدیث پڑھن لگا ان عبداللہ ابن عباس رضی اللہ عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم نزل الرکن والمقام مع آدم علیہ السلام لیلة نزل بین الرکن والمقام فلما اصبح فرع الرکن والمقام فعرفہما ودمہما الیہ وآنس بہما او کما مصطفیٰ حبیب خدا ارشاد فرمان دینے وہ جس ویلے حضرت آدم علیہ السلام نو اللہ کریم نے جنت وچوں زمین اتے نازل کیتا رات دا ویلا حضرت بابا آدم علیہ السلام اترے کلے نہیں اترے سرکار فرماند نے الرکن والمقام رکن اسود یعنی کالا پتھر حجر اسود اور نال اے مقام ابراہیم مقام تو مراد مقام ابراہیم جدے تے کھلو کے حضرت ابراہیم نے خانہ کعبہ دے پتھر تے گارا تے اتنا چنیاں سن صدقے جاما حضور فرماندے نے مقام ابراہیم تے حجر اسود حضرت بابا آدم دے نال زمین تے جنت وچوں اتارے گئے کنج اترے نزل آدم بین الرکن والمقام آئے رات نو تے حضرت آدم جدوں اترے نا پتر ایک پاسے حجر اسود اتریا دوسرے پاسے مقام ابراہیم اتریا صدقے جاما اے دو میں جنتی پتھر بابا آدم دے نال سرزمین ہند تے اتارے گئے رات دا ویلا حضرت آدم دے قلب نبوت تے وحشتانے ڈیرے ڈالے کیونکہ اتھے ہنیرا ویکھیا جنت اچ ہنیرا نہیں ہوندا اتھے دے شجر اور طرح دے جنت دے درخت اور طرح دے اتھے دا پانی اور طرح دا جنت دا پانی اور طرح دا اتھے دیاں چیزاں اور طرح دیاں جنت دیاں چیزاں اور طرح دیاں اتھے دیاں فضاواں ہواواں خلاواں اور طرح دیاں بہشت بری دیاں فضاواں خلاواں ہواواں اور طرح دیاں جناب آدم علیہ السلام نے رو کے رات گزاری فلما اصبح توجہ کریں تینوں پتہ ہی نہیں میں کی کہنے لگا کہ حضرت آدم دی جدو سویر ہوئی آپ نے ادھر ادھر نظر ماری ایک پاسے مقام ابراہیم نظر آیا دوسرے پاسے حجر اسود نظر آیا آپ نے کی فعرفہما دوما پتھرانوں ویکھیا تے پہچان لیا وتمہما الیہ ادھروں باں کھولی ایک پتھر نو سینے نل لا لیا پھر ادھروں باں کھولی دوجے پتھر نو گلے نل لا لیا انسان نو ہمیشہ غم خاراں دی لوڑ پیندی ہے دکھ
दुख सुनने वाला कोई ना होवे। और बंदा कदी कदी कुंडी ला के अपनी अलमारियां दे कोल बैठ के, अपनी किताबां दे कोल बैठ के, अपने दरवाजे दे कोल बैठ के, अपनी दीवार दे कोल बैठ के कदी कदी कंधां नूं दुख सुनाउण दी कोशिश करदा है। हजरत आदम कोलों चूंकि अम्मा हव्वा भी ते जुदा हो गईयां सन, कोई गम गुसारो गम खार नहीं। हजरत आदम अलैहिस्सलाम ने आनी सबिहिमा, इन्हां दोवां नाल मानूसियत तो बाद इन्हां दोवां नूं अपना दुख सुनाया, इन्हां दोवां नूं सीने लाया। हजरात गिरामी फिर वक्त दा पंछी अपनी मखसूस रफ्तार नाल उड़दा रहा, उड़दा रहा, उड़दा रहा। जनाबे आदम अलैहिस्सलाम दी तौबा कबूल हुई। आदम पैगंबर नूं हुक्म दिता गया अरब शरीफ दा सफर करो, जाके खाना काबा दी तामीर करो। हजरत आदम गए ते पत्थर विच किबला नाल ही लै गए। जनाबे आदम ने फरिश्तियां दी गाइडलाइन दे नाल खाना काबा अल्लाह दे हुक्म ते इजाजत दे नाल तामीर कीता। जिथे अल्लाह ने चाया मकाम इब्राहिम रख दिता, जिथे अल्लाह ने चाया हजरे अस्वद खाना काबा दी दीवार विच लगा दिता। सदके जावां वक्त गुजरदा रहा, गुजरदा रहा। जनाबे हजरत नूह अलैहिस्सलाम दा दौर आ गया। हजरत आदम अलैहिस्सलाम वास्ते इन्हू क्यों उतारिया सी, इत्थे मैं शेर पढ़ लवां फिर जनाबे नूह दे जमाने दी गल करना वा। हजरत आदम वास्ते ये पत्थर क्यों उतारिया, ताकि हजरत आदम दे दिल नू सुकून मिले। ते मैं लिखी है कल्बे आदम नू तस्कीन बख्शण लई, रहमतां ओदियां नाले वंडन लई। कल्बे आदम नू तस्कीन बख्शण लई, कल्बे आदम नू तस्कीन बख्शण लई। रहमतां ओदियां नाले वंडन लई। कल्बे आदम नू तस्कीन बख्शण लई, रहमतां ओदिया नाले वंडन लई। भेजिया जन्नतों रब गफ्फार ने, हजरे अस्वद दी अज़मत नूं लखां सलाम। कहना है सारियां ने हजरे अस्वद दी अज़मत। अल्लाह करे जो उमरे खुलन पहला उमरे दा टिकट तुहाडा निकले, किसी महफिल चो निकल आवे, अपने रिज़्क़े हलाल नाल जाओ। अल्लाह करे जल्दी तुहानू हजरे अस्वद दा बोसा नसीब होवे, बोसा लैके नाले रोवो, नाले हाशमी दा एक कलाम पढ़ो। हजरे अस्वद दी अज़मत नूं लखां सलाम, हजरे अस्वद दी अज़मत। अजे भी नहीं बोलिया तू, हजरे अस्वद दी अज़मत, हजरे अस्वद दी अज़मत नूं लखां सलाम, हजरे अस्वद दी अज़मत नूं लखां सलाम, हजरे अस्वद दी अज़मत। ज़माना आ गया हजरत नूह अलैहिस्सलाम दा। लोग कहते ने अल्लाह किसी दी नहीं मनदा, ना हो किसी नबी दी मनदा, ना हो किसी वली दी मनदा, ना हो किसी गौस दी मनदा, ना हो किसी आबिद दी मनदा, ना किसी जाहिद दी मनदा। मैनू समझ नहीं आती लोग कुरान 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 करके फिर कुरान दी आयतां दे मुखालिफ अकीदा किंज कढ़ लैंदे ने। अल्लाह दा कुरान दसदा है, अल्लाह दा एक नबी ऐसा भी गुजरिया जिन्हां दा नाम सी अब्दुल गफ्फार, लकब सी नूह, जिन्हें काफिरां दे पत्थरां तो किबला तंग आके झोली अड्डी सारी दुनिया ही रब ने तबाह करके रख दी। नहीं की रब ने तबाह, कुरान नहीं दसदा। हजरत नूह अलैहिस्सलाम ने हाथ चुके सन, तूफान नूह आया, सारी दुनिया दे काफिर मुशरिक अल्लाह पाक ने गर्क कर दिते। तकरीबन 90 या 100 के करीब बंदे बचे। अच्छा, जिदों अल्लाह पाक ने तूफान भेजिया ना, रब ने फरमाया जिबरील, रब्बे जलील हुक्म फरमाया साडा सोहना घर जिन्हों आदम ने बनाया, ਇਹਦਾ गाचा कढ़। मैं गाचा ਜਿਹੜਾ लफ्ज़ है ना गाचा, ये मैं समझाने वास्ते बोलना, यानी हजरे अपना खाना काबा शरीफ नू उठा के आसमाना ते लिया के चौथे आसमान ते रख दे, जिथे फरिश्ते नूर दे समुद्रां च गोता ला के नूर दे एहराम दियां चादरां बन के हम वक्त इस घर दा तवाफ करनगे, इहदे गिलाफ नाल चिमटणगे, इनू चुम्मणगे, प्यार करनगे। जनाब हजरत जिबरील अमीन ने
حجر اسود اور مقام ابراہیم دے بارے چ اللہ پاک دا حکم اور سی، خانہ کعبہ دے بارے چ حکم اور سی۔ خانہ کعبہ نو اٹھا لیا، حجر اسود تے مقام ابراہیم اوتھے ہی رہے۔ مقام ابراہیم دے بارے چ میری نظر چ کوئی روایت گزری نہیں، اگر ادھے تے کتے موقع مل گیا تقریر کرنے دا تے انشاءاللہ تلاش کر لواں گے، سرچ ہوئے گی۔ لیکن چونکہ اج میرا عنوان حجر اسود ہے، اس واسطے حجر اسود دے متعلق کہنا چاہنا، تفسیر روح البیان سورہ بقرہ دی تفسیر وچ موجود ہے۔ رب نے فرمایا حجر اسود نو چک اس جنتی پتھر نو جبل بو قبیس دیاں چٹاناں تے پتھراں دے وچ چھپا دے۔ اور ایک حدیث وچ انج بھی ہوندا ہے کل قیامت دے دن جدوں حجر اسود میدان حشر چ پیش کیتا جائے گا نا، تے ایدی قامت، ایدی جسامت، ایدا قد جبل بو قبیس جڑا ہوئے گا، چونکہ اس ویلے چھوٹا جہا سی جبل بو قبیس دیاں چٹاناں، عرب دا مشہور پہاڑ مکے دا، ایدیاں چٹاناں دے ہیٹھ ایدے پہاڑاں ایدے پتھراں دے پیچھے جناب جبریل امین لکا دیتا۔ حضرات وقت دا پنچھی اپنی مخصوص رفتار نال اڑدا رہیا، وقت کدوں رکدا ہے؟ وقت او گھوڑا ہے قبلہ جدی لگام اللہ نے بنائی نہیں کہ کوئی بندہ کھچ لوے، وقت دا پتنگ او پتنگ ہے جدی تناب اللہ نے بنائی نہیں کہ کوئی کھچ کے انہوں اپنے ول کھچ لوے یا روک لوے۔ حضرات گرامی جناب ابراہیم پیغمبر دا دور آ گیا، صدقے جاواں جناب حضرت ابراہیم علیہ السلام نے اللہ نے حکم دیتا خانہ کعبہ بنان دا۔ اللہ دا قرآن نقشہ کھچ دے، پہلا پارا سورۃ البقرہ آیت نمبر 127 پلس 128۔ اللہ فرماندا ہے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ رَبَّنَا وَاجْعَلْنَا مُسْلِمَيْنِ لَكَ وَمِنْ ذُرِّيَّتِنَا أُمَّةً مُسْلِمَةً لَكَ وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ۔ قرآن حسین انداز اچ نقشے کھچ دے، جدوں حضرت ابراہیم تے جناب اسماعیل علیہ السلام نے خانہ کعبہ تعمیر کیتا، حضرات باپ مستری یعنی راج بن گیا، معمار بن گیا، پتر مزدور بن گیا۔ ایس تو سوکھی تقریر میں نہیں آندی، باپ مستری بن گیا، راج بن گیا، بیٹا مزدور بن گیا، باپ بھی نبی ہے، پتر بھی نبی ہے۔ ہاں باپ بھی نبی ہے، پتر بھی نبی ہے۔ جناب ابراہیم علیہ السلام نے حضرت اسماعیل نو آکھیا پترا ہن دیواراں تھوڑیاں جیاں اچھیاں ہو گئیاں نے، ہن تھلے کھلو کے میرے کولوں پتھر نہیں لگنے، تو ایہو جیا کوئی پتھر لب کے لیا جے دے اتے کھلو کے میں اٹا پتھر گارا چنا۔ جناب حضرت اسماعیل نے مقام ابراہیم اللہ دی نشاندہی تے چک کے لے آندا، یہ مقام ابراہیم و پتھر ہے جے تے حضرت ابراہیم دے قدمین نبوت دے نشان چھپے ہوئے نے۔ جناب ابراہیم نے پتھر رکھیا تھلے، اتے چڑھ کے کعبے دی دیوار بنانی شروع کر دیتی۔ اللہ نے اس پتھر نو ایک طاقت دیتی، ایک شان دیتی۔ اور ایک کمپیوٹر دے دور وچ بھی تم اگر انکار کریں، ٹیکنالوجی دے ارتقاء دے دور وچ بھی انکار کریں، تیرے تو بڑا بے ایمان کوئی نہیں ہو سکتا۔ اور حضرت ابراہیم اس پتھر تے کھلو گئے، دیوار دے نال گارا لانا، پتھر تے اٹا چننیاں شروع کر دیتیاں۔ ابراہیم دا ارادہ بندا ہے سجے جان لو، پتھر قسم نال سجے تر پیندا ہے۔ ابراہیم دا ارادہ بندا ہے کھبے جان لو، پتھر کھبے تر پیندا ہے۔ ابراہیم دا دل کردا ہے اتے جاواں، پتھر اتے نو تر پیندا ہے۔ اوے ابراہیم دا دل کردا ہے تھلے آواں، پتھر لفٹ بن کے تھلے۔ بندہ نوازی اللہ اللہ اللہ۔ میری خطابت دی تعریف نہیں، رب کبریا دی جلالت دی تعریف۔ اللہ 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 اللہ۔
حیاکم اللہ میرے دوستو، جناب حضرت ابراہیم علیہ السلام کعبے دی دیوار بنا دیاں پتر اوتھے پہنچے جتھے اج حجر اسود خانہ کعبہ دی جنوب مشرقی دیوار دے کونے وچ جناب ابراہیم نے فرمایا بیٹے اسماعیل جی بابا حضور حکم ہوئے، فرمایا تیرا بابا ابراہیم چاہندا ہے اس کونے وچ ایک ایسا پتھر لگایا جاوے سفید رنگ دا پتھر ہوئے، خانہ کعبہ دے طائفین زائرین جدو کعبہ شریف دا طواف کرن واسطے آن ایتھوں طواف دی ابتدا ہووے، ایتھے پورے چکر دے انتہا ہووے۔ جناب اسماعیل آپ ٹر پے، آپ نے ایک بڑا خوبصورت پتھر لے آندہ سفید رنگ دا لیا کے بابا نو پیش کیتا، حضرت ابراہیم نے دیوار دے وچ رکھیا، فرمایا سونا بڑا لگدا ہے پر تیرے ابے نو اس تو بھی زیادہ، تیرے ابا جی نو اس تو بھی زیادہ کو سونا پتھر درکار ہے۔ جناب اسماعیل نے وہ پتھر رکھیا پرے تے آپ ٹر پے، ایک پتھر چک دے نے کہندے نے بابا نو یہ بھی پسند نہیں آنا کیونکہ اے دے نالوں تے او پہلا ہی خوبصورت سی، پھر دوسرا چک دے نے خیال آندہ ہے نہیں ابا جی نو بھی پسند نہیں آنا، پھر تیسرا اٹھان دے نے خیال آندہ ہے ابا جی نو جے او چنگا نہیں لگا تے یہ چنگا کدھر لگنا ہے، تے لبدیاں آ گئے جبل بو قبیس دے کول، غیر حاضر دماغ بندہ میری تقریر نو سمجھ ہی نہیں سکدا، آ گئے جبل بو قبیس دے اندر، اسماعیل نگاہاں دوڑا رہے نے مینوں سفید پتھر چاہیدا ہے، چٹاناں چو آواز آئی اسماعیل اے نبی زادیا شہزادیا دور نہ جا، ساڈے والا میرے وچ اللہ دی امانت موجود ہے او لے جا۔ حضرت جناب اسماعیل پیغمبر اللہ دی رحمت دی صدا دی پیروی کر دیوں یا پہنچ گئے حجر اسود دی کر، آپ نے حجر اسود اٹھایا صدقے جامع جناب حضرت ابراہیم پیغمبر دی بارگاہ پیش کر دیتا، جناب ابراہیم میں مارے کعبہ نے خوبصورت پتھر چمیاں پہچان گئے تے جنتی پتھر جڑا بابا آدم پیغمبر دے نال اتاریا گیا سی، آپ نے اس پتھر نو چم کے بسم اللہ پڑھ کے لگا دیتا خانہ کعبہ دی جنوب مشرقی دیوار دے کونے اندر، صدقے جاواں پھر اس پتھر نو شانہ کی ملیاں، اس پتھر نو عظمتاں کی ملیاں۔ میں گل کولونی کر کے جاواں گا امام فاقہی علیہ الرحمہ دی کتاب اخبار مکہ دی اندر حدیث پاک موجود ہے جڑی پڑھ کے سناون لگا، عقیدہ مضبوط بناون لگا، بابا دی انگلی پھڑ کے مکے تے مدینے دے بازاراں دی سیر کراون لگا۔ عن عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم الرکن والمقاب یاقوتتان من یاقوت الجنت وإلیہا یسیران لولا مسحاد الرکن من الانجاس لعبر الاکمہ والعبرسا قال علیہ السلام مصطفیٰ جان عالم فرمان دینے رکن اسود یعنی حجر اسود ایک کالا پتھر اور مقام ابراہیم اے دو میں پتھر جنتی یواقیت وچوں یاقوت نے اے بہشتی یاقوت نے بہشت وچوں آئے تینوں پتہ نہیں میں اگلا جملہ کڈا تگڑا بولن لگا، فرمایا اے جنت وچوں آئے نے وَإِلَيْهَا یسیران تے قانون قدرت وے جڑی شے جنت چوں بھیج دائے نا جنت وچ واپس بلا لیندا ہے، یہ دوویں پتھر چونکہ جنت چوں اللہ نے اتارے نے جنت وچ اللہ نے واپس بلا لینے نے۔ حضور فرماندے نے او لوگوں انہاں پتھراں دے انوار تے برکات دا عالم وے لولا مسحات الرکن من الانجاس، اگر حجر اسود نو اس رکن اسود نو اگر دنیا دے گندے لوگ نجاستہ پرے پلید کافر تے مشرک چھوندے نا ایدی برکات کثیرہ دا عالم اے ہندا لعبر الاکمہ والعبرسا، اوہ کوئی کوڑ دا ماریا برس دی بیماری دا شکار انہوں آ کے چھوندا شفا میں حاصل کر لیندا، اوہ کوئی ماں دے ٹڈوں انہ جمعہ ہویا انہ نبینا آکے چمدہ اللہ کو لوں کھا لے جاندہ۔
اللہ کولوں اکھاں لے جاندا پھر تائیں تے کہہ رہا میں جنوں چنیا اے کعبے دے میں مارنے حجر اسود دی عظمت نو لکھاں سلام نال چومیا اے نبیاں دے سردار نے حجر اسود سلام حجر اسود دی عظمت نو لکھاں سلام حجر اسود دی عظمت. بلکہ اے جڑی ہن میں حدیث پڑھن لگا کئی بندے چند منٹ تک اس حدیث پاک تے یقین کردے انہوں لگن گے اور سوچن گے یہ گل شاید پہلے کدی نہیں سنی. امام ابو شجاع الدیلمی علیہ الرحمہ دی کتاب مستطاب المسند الفردوس وچ حدیث پاک موجود ہے. ان انس بن مالک رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم الحجر یمین اللہ فی الارض فمن مسح یدہ علی الحجر قد بایا اللہ اللہ یاسیہ او کما قال. محبوب بے مثال نے ارشاد فرمایا حجر اسود زمین اتے اللہ دا سجا ہاتھ ہے. پتر بول دے سبحان اللہ, اچھی آواز نال سبحان اللہ, باہر دے بندے بھی بولن گے سبحان اللہ. حجر اسود زمین اچ اللہ دا کیے بول دے ہو شرک کفر والی گل کوئی نہیں, سرکار دی حدیث جے کیے سجا ہاتھ ہے. تے دوسری حدیثاں وچ اے موجود ہے کہ اللہ دا کھبا ہاتھ کوئی نہیں, وہ دے دوویں سجے نے. تے تیسری گل اے وے کہ جس طرح دے ساڈے ہاتھ نے انج دے او دے ہاتھ نہیں. اللہ نور السماوات والارض, او سمجھ وچ آن والی ذات ہی نہیں, او آسماناں تے زمیناں دا نور ہے. او دا چہرہ, او دے ہاتھ, او دا وجود سمجھ آن والا ہی نہیں. لیس کمثلہ شیء, کسے شے نوں اودے نال تشبیہ دتی نہیں جا سکدی. او دی کوئی مثال ہوے تے مثال دیوے نا کوئی. اللہ بس نور ہے, نور ہے, نور ہے, اور رج کے سونا کیو جیا کوئی جاندا ہی نہیں. لیکن جتے حضور دی حدیث آ جائے, جتے قرآن پاک دی نص آ جائے, اس گل نو مننا پیندا ہے. سرکار فرماندے نے حجر اسود زمین اتے اللہ دا کیے, سارے نہیں بولے بندے یار, سجا ہاتھ. ملک صاحب بہت شکریہ, اللہ تواڈے اس ہاتھ نو کدے بھی فالج نہ ہون دے وے. تواڈے بچے بچیاں دے سراں تے اس ہاتھ نو ہمیشہ رحمت والا شفقت والا صاحبان بنا کے رکھے. مل کے بول دیو آمین. میرے دوستو حضور فرماندے نے حجر اسود زمین وچ اللہ دا سجا ہاتھ ہے. فمن مسح یدہ علی الحجر, تے جیڑا بندہ اپنے ہاتھ نال حجر اسود نو چھوندا ہے نا, ہون ہاتھ تے انہوں لگدا نہیں کیونکہ رش نہ ہوندا ہے. سوٹی ادھر نو کر کے چوم لئی دی, یہ ہاتھ ادھر نو کر کے چوم لئی دے. لیکن حضور فرماندے نے جیڑا بندہ اپنا ہاتھ حجر اسود اتے رکھدا ہے, انہوں چھوندا ہے, قد بایا اللہ اللہ یاسیہ, انجے یہ جیویں او اللہ دے سجے ہاتھ چ ہاتھ دے کے کدی بھی او دی نافرمانی نہ کرن دی بیعت کردا ہے. بلکہ میرے دوستو اسی کتاب وچوں دوسری حدیث پڑھن لگا. ان جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم الحجر یمین اللہ فی الارض یصافح بہ عبادہ او کما قال علیہ السلام. ایس گل تے ساریاں نے اچھی آواز نال مینوں داد دینی ہے, انشاءاللہ چاس آ جائے گی تے بس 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 آ جائے گی. سرور کائنات مفخر موجودات فرماندے نے لوگو حجر اسود زمین وچ اللہ دا سجا ہاتھ یصافح بہ عبادہ. اللہ نے اے پتھر زمین تے کیوں اتاریا؟ اللہ اپنے دست رحمت دے نال اپنے بندیاں نال مصافحہ کردا. اللہ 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 اللہ.
بہت شکریہ جنوں چنیا کعبے تے میں مارنے حجر اسود دی عظمت اور پتر ایڈیاں شانہ اللہ نے اس پتھر نو دے کے بھیجیاں نے تائیں تے پھر کعبے دی دیوار نے انج رکھیا ہے جے میں سینے چ دل ہوندا ہے میں نے نہیں پتا تسی سمجھے ہو کہ نہیں سمجھے جڑے بندے نہیں سمجھے اپنے شیر نال سمجھانا چاہواں گا رکھیا ہووے لکو کے خزینہ کوئی جویں مندرے چ ہوندا نگینا کوئی رکھیا ہووے لکو کے خزینہ کوئی رکھیا ہووے لکو کے خزینہ کوئی جویں مندری چ ہوندا نگینا کوئی ایویں رکھیا اے کعبے دی دیوار نے پتہ نہیں تینوں میں سمجھا نہیں سکیا میں رکھیا اے کعبے دی دیوار نے حجر اسود دی عظمت نو لاکھاں سلام بولیے گا حجر اسود دی عظمت میرا پتر بہت ذوق نال تقریر سننے واسطے آیا اللہ اس تڑپ نو سلامت رکھے پتر سر تے ٹوپی لے کے آیا کر اللہ تینوں سچا عاشق رسول بنائے تو غالباً پہلی باری تقریر سننا ہے لیکن ہاشمی دے دل چتر گیا پہلی ملاقات وچ حجر اسود دی عظمت حجر اسود دی عظمت وقت ضائع کیتے بغیر تبرانی اوسط وچوں حدیث پڑھن لگا ان عائشہ ام المؤمنین رضی اللہ تعالی عنہا قالت قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم اشہدوا ھذا الحجر خیرا فإنه يوم القيامة شافع مشفع له لسان وشفتان يشهد لمن استلمه أو كما بہت شکریہ میرے دوستو میں آج پورا عنوان اگر حجر اسود دے نام کیتا ہے میں کیوں کیتا ہے میں کیوں تیاری کر کے ہیں 7 دنوں دی میری محنت تسی دیکھ رہے ہو حضرات گرامی کیوں شان حجر اسود تے تقریر کر رہے ہو کیونکہ حضور نے ارشاد فرمایا اشہد ھذا الحجر خیرا فرمایا اس پتھر دیاں خیر والیاں گلاں کریا کرو یہ دے بارے چنگیاں گواہیاں دیا کرو حضور کیوں فرمایا فَإِنَّهُ يَوْمَ الْقِيَامَةِ شَافِعٌ مُشَفَّعٌ کیونکہ قیامت دے دن اس پتھر نے شفاعت کرنی ہے اور اللہ نے اس پتھر دی شفاعت نو قبول کرنا ہے سنی تینوں پتہ نہیں میں کی کہہ کے چلنا فرمایا لہو لسان و شفتان اس پتھر کے 2 ہونٹ ہوں گے ایک زبان ہوگی جب داوی محشر رب اکبر کی بارگاہ میں عدالت میں پیش کیا جائے گا فرمایا یشہد لمن استلمہ وہ ایک پتھر اپنے چمن والیاں دیاں گواہیاں دے گا شفاعتاں کرے گا ہجے تینوں پتہ ہی نہیں میں کی کہہ کے چلنا پہلے اگلی حدیث سن لے پھر میں نتیجہ کڈاں گا توجہ میرے والے فلک شگاف نعرہ مینوں چاہیے درپوک بندہ بالکل نہ بولے بہادر بندہ مصطفیٰ دی زلف تک قیدی بندہ انہوں میں دعوت دین لگا حدیث سنی مسلم شریف وچ موجود ہے سرکار نے فرمایا میں جاننا اس پتھر اور جڑا پتھر میرے اعلان نبوت تو پہلے میرے تے سلام بھیجدا سی قاضی اعجاز مالکی فرماندے نے صحابہ کرام دے اقوال شاہد نے اے پتھر حجر اسود سی وہ جڑا اعلان نبوت تو پہلے بعثت نبوی تو پہلے مصطفیٰ نو سلامیاں پیش کرتا سی صدقے جانا مولوی صاحب وہ جڑا پتھر حجر اسود وہ جے اے دی شفاعت نو مننا ہے جنو سلام دیندا ہے محمد دی شفاعت نو کیوں نہیں ماننا لاؤ
زندہ باد زندہ باد ڈٹ کے یار زندہ باد زندہ باد حضرات گرامی وقت ضائع کیتے بغیر پوچھنا چاہنا کہ حجر اسود شفاعت کرے گا اپنے چمن والیاں لو اپنے متعلق سچیاں سونیاں گواہیاں دین والیاں نو او جدے اشارے تے پتھر کلمے پڑھ دینے میں نہیں سمجھا سکیا تینو وہ جدی انگلی دے اشارے تے پتھر انسانہ وانگو ٹردے پھر دینے وہ جدے اشارے تے پتھران دی نیچر بدل جان دے یہ وہ جدے تے حجر اسود سلام محبت پیش کر دے اس نبی دی شفاعت عالم کی ہوئے گا بلکہ حجے بھی جنہ بندیاں نو سمجھ نہیں آئی حلیمہ سعدیہ دی ڈاچی دی ٹور تے سمجھ لیندے ہو نا تفسیر مظہری وچ موجود ہے جدو نبیان دے سردار صلی اللہ علیہ وسلم آپ سرکار جدوں سرکار نو لے کے مائی آمینہ کو لو اجازت لے کے بی بی حلیمہ سعدیہ نے اپنی داچی تے سرکارہ نو سوار کیتا جدوں مکے چو باہر نکلن لگیاں نا خیال آیا پتہ نہیں پھر ساتھ قسمت دے وے کہ نہ دے وے میں خانہ کعبہ دا طواف کر جاواں سرکار نو چولی چ چکیا لطیف صاحب تاڑے ہتھاں نو اللہ سلامت رکھے سرکار نو چولی چ چکیا منیر صاحب توجہ کریو ذرا اللہ تاڑے ہتھاں نو سلامت رکھے شاید میں تو انو اس تو سوکھی تقریر مڑ کے نہ سنا سکا سرکار نو لے کے چولی چ چک کے اماں حلیمہ سعدیہ نے خانہ کعبہ دا طواف شروع کیتا جتھوں حجر اسود دے قریب تو قرب چوں جتھوں طواف شروع کیتا سی اوتھے پہنچیاں نا اظہر عباس پتر توجہ کری ذرا اوتھے جدوں آئیاں نا سوچیا حجر اسود نو چما جدوں چمیا پھر سوچیا مصطفیٰ نو مینا چمواما اے ارادہ لے کے محمد عربی دے ہونٹ قریب کرن دی کوشش کی تھی تفسیر مظہری وچ موجودی اور حضرت اماں حلیمہ نے حجر سرکار نو حجر اسود دے قریب کرن دا قصد کیتا اچانک چکا چک حجر اسود خانہ کعبہ دی دیوار چو باہر نکل آیا محمد دے ہوٹا نی چمبر لگا ایسا عقیدت مند لڑکا ہے محمد ساجد ایدہ بھائی محمد ناصر ظہیری قادری میرا مرید ہے تو بڑا خدمت گزار بچہ ہے انہوں نے مہمان نے صادقہ بات تو آئے قبلہ حاجی صاحب انہوں نے اسی 1.5-2 سال پہلے صادقہ بات سٹی مدینہ ٹرانسپورٹ والے نے سانو بلایا سی خطاب سی مرکزی مسجد اوتھے سانو ملے سن بڑی خدمت فرمائی انہوں نے آج فرمائش کی تھی کہ کوئی بھی اپنا کلام پڑھ دے ہو چنچل والا میرے ابا جی دا علاقہ ابا جی دا پنڈ ابا جی دے ارادت مند اور عقیدت مند کچھ بچے آئے نے انہوں دے نام تے صادقہ بات دے پرونیاں دے نام اپنا کلام کرن لگا سارے نہیں بولے قیامت دا دن ہوئے گا جے حجر اسود شفاعت کرے گا جنو حجر اسود سلام محبت پیش کر دے جدے ہونٹانو حجر اسود نے بوسے دیتے اس نبی دی شفاعت دا عالم کی ہوئے گا کوئی مولوی مننے یا نہ مننے کوئی انجینئر مننے یا نہ مننے اسی تے قیامت دے دن کالی کملی دی چھوم مار کے مصطفیٰ کریم نے جدوانا ہے قدمہ چ ڈگنا ہے تے رو رو کے کہنے سانو دوزخ دی آگ تو بچا اے رب دے حبیب سونیا سانو دوزخ دی آگ تو بچا اے رب دے نیا سانو دوزخ دی آگ تو بچا اے رب دے سانو دوزخ دی آگ تو بچا رب دے حبیب سونیا سانو کملی چ اپنی لوکا جڑے بار کاری صاحب ایک ہاتھ چک کے سلام محبت پیش کر رہے ہیں مصطفیٰ دی غلامی دا چنڈا بنا کے جنہوں نے ہاتھ چکی ہے قبلہ شیر تو آدھے نام اے رب دے حبیب سونیا سانو کملی چ اپنی لوکا اے رب دے
نیا سانو کملی چ اپنی لکا اے رب دے حبیب سونیا سانو کملی چ اپنی لکا مان رکھیا سی مان رکھیا سی مان رکھیا سی دنیا چ سونیا ظہیر جے گندیا دا تو مان رکھیا سی دنیا چ سونیا مان رکھیا سی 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 دنیا چ سونیا ظہیر جے گندیاں دا تو سینے ماڑیاں نو اج وی تو لا اے رب دے حبیب سونیا سینے ماڑیاں نو اج وی تو لا سونیا سانو کملی چ اپنی لکا میرے دوستو حجر اسود لو بہت مرتبہ صدمے اٹھانے پے چوٹاں لگیاں کیونکہ زمانے چ ہر قسم دے بندے پائے جاندے نے کچھ انہوں حوادث اللہ دی طرفوں پیش آئے کچھ کفار و مشرکین دیاں سازشاں دا شکار ہونا پیا میں دو ایک گلاں برکت واسطے عرض کر دینا تاکہ آپ احباب دے نالج وچ بھی اضافہ ہوئے اور آپ احباب نو ایدیاں برکتاں بھی حاصل ہو سکن مزید جدوں اللہ پاک حج یا عمرے دی توفیق بخشے حجر اسود دا بوسہ لو استلام کرو تے گلاں آپ احباب دے ذہن چوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی عمر شریف سی 35 سال ایک عورت عقیدت دے نال خانہ کعبہ شریف دی چوہدی دے کول آکے نا انہیں اود سلگھائی اود دی لکڑی سلگائی جمیں اسی اگربتیاں لائی دیاں نے خوشبو واسطے بی بی نے اپنی عقیدت دا اظہار کیتا اگ لگ گئی خانہ کعبہ دے غلاف نو کافی سارے غلاف ہوتے سن اگ پڑک اٹھی خانہ کعبہ دیاں دیواراں چ لکڑی دا بھی استعمال کیتا گیا سی لکڑیاں جل گئیاں چھت ڈگ پئی دیواراں جل گئیاں حجر اسود بعض روایات آندا ہے کہ اس حادثے وچ اس واقعے وچ حجر اسود کالا ہویا پہلے سفید سی چاندی دی طرح دا اچھا دوسرے پاسے حدیث پاک میں تانوں پڑھ کے سنا دیتی ہے کہ بنو آدم دے گناہاں اور خطاواں دا نتیجہ ہے کہ دا رنگ کالا ہو گیا ساری گلاں کتاباں وچ موجود نے اچھا کچھ دنوں تو بعد سیلابی ریلا آیا اللہ دی مرضی سی حرم شریف وچ پانی آ گیا خانہ کعبہ شریف دیاں دیواراں تھلے ڈگ پئیاں شہید ہو گئیاں چیزاں بکھر گئیاں جدوں سیلاب دا اثر ختم ہویا قریش دے سرداراں نے مل کے مکے دے چودھریاں نے خانہ کعبہ نو بنان دا آغاز کیتا پتر تقریر سنیں دی خانہ کعبہ شریف جدوں تیار ہو گیا نا ہن توجہ کریو خانہ کعبہ دے اس کونے جتھے حجر اسود جناب ابراہیم نے لگایا سی حجر اسود دی تنصیب دا موقع آیا ایک سردار نے آکھیا وہی بیلیو سن لو گل خانہ کعبہ سی سارے نے رل کے بنایا پر حجر اسود میں گڑنا ہے دوسرے سردار نے آکھیا لے توں کو اللہ کار جمے ہیں تو اسمانوں ڈگے ہیں چھاڑا بھی آکے میں گڑنا ہے تیسرے نے آکھیا میں تانوں دوواں نوں ویکھ لینا ایدے تے صرف ساڈے قبیلے دے سردار دا حق ہے تلواراں نکل آئیاں نیزے نکل آئے تیر کمان سدھے ہو گئے این ممکن سے کہ ایسی لڑائی چھڑ دی جڑی صدیاں تک محیط ہوندی ایک مخزومی دانا بندہ انہیں آکھیا وڈیو کالے ہو ٹھہر جاؤ میں تو انہوں ایک گل کہنا کرو کری چلنے ہیں رات گزارنے ہیں
کل سویرے جیڑا بندہ سب تو پہلے کعبے وچ آ گیا نا کعبے دی دیوار وچ حجر اسود دی تنصیب او دے واسطے شرف او دی سعادت ہوے بندے دی گل سمجھ وچ آن والی سی بندہ سیاਣਾ سی لوکاں نے گل مان لئی کرو کری لوگ جا کے سو گئے جدوں سویرے اٹھ کے بندے کٹھے ہو کے آئے نا ہائے خانہ کعبہ دا دروازہ کھولیا اللہ دے پیارے حبیب آمنہ دے لال پہلے ہی جلوہ فرما سن اچھا تلواراں ہن نکلیاں سن نیزے سدھے سن پر جدوں حضور دا مکھڑا ویکھیا سرداراں دے چہرے تے مسکراہٹ آ گئی انہاں نے آکھیا محمد پہلے آ گیا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم صداقت دا بادشاہ امانت دا تاجدار صادق تے امین عبداللہ دا چند آمینہ دا لال تے عبدالمطلب کعبے دے کنجی بردار تے مکے دے سردار دا پوترا آیا ہے اے اپنے دستے محبت کو عنایت دے نال خانہ کعبہ دی دیوار وچ حجر اسود گڈ دے وے سانو کوئی اعتراض نہیں ہوئے گا تیرے میرے ورگا بندہ ہوندا تے پتہ نہیں کی کردا تے سرکار ہن نبیاں دے سردار بھی سن تے اللہ کولوں عقل کل بھی لے کے آئے سن اچھا جدوں حجر اسود دی تنصیب دا موقع آیا نا سرکار نے ایک کپڑا منگایا کپڑا کھول دیتا چاروں کونیاں تو پھڑ کے سرکار نے اپنے دستے رسالت دے نال چک کے قبلہ حجر اسود رکھیا وچ فرمایا سارے قبیلیاں دے سردار یا ایک ایک بندہ اکٹھے ہو جاؤ ہر قبیلے دے حصے پہ جان ہر قبیلے دا بندہ چادر نو ہاتھ پا لوے بندیاں نے ہس کے لڑائی ختم کر دیتی مسکراہٹاں بکھر گئیاں مکے دے اندر لوگاں نے سرداراں نے آ کے پلو پکڑے حضور دی چادر دے جدوں مقام حجر اسود تے حجر اسود نو لے آندا سرکار نے اپنے دستے رسالت نل چک کے انہوں اوتھے نصب کر دیتا جتھے حضرت ابراہیم نے لگایا سی پھر وقت گزریا 64 ہجری امام حسین پاک دی شہادت تو بعد یزید نے فوج بھیجی جناب عبداللہ ابن زبیر نو پھڑن واسطے وہ اپنے سپاہیاں دے نال حرم شریف چ چھپے سن حسین بن نمیر اس سواد نال حسین حسین بن نمیر لشکر لے کے گیا جبل بو قبیس تے چڑھ کے انہاں نے منجنیق وچ پتھر پا پا کے کعبے تے حملے کیتے یزید نو ایویں مسلمان برا کہندے نے یزید چنگا ہوئے تے سانو کڑی لوڑ لعنتاں بھیجن دی یزید نے حملہ کروایا خانہ کعبہ شریف تے حسین بن نمیر دے سپاہیاں نے پتھراں دی بارش کر دیتی کعبے چ پتھراں دے ٹکراؤ دے سبب نال اگ لگ گئی کعبہ شریف ایک باری پھر جل گیا حجر اسود اگ دی وجہ تو 3 ٹکڑیاں تے مشتمل ہو گیا رنگ کالا ہو گیا حضرات پھر جناب عبداللہ بن زبیر نے حجر اسود نو 3 ٹکڑیاں نو جوڑ کے یا انجے چاندی دا خول جڑا اج ایسا نو سونا نظر آندا ہے اے ساڈی مسجد وچ میں 3-4 دن پہلے باہر نماز پڑھی سی اے تاں ویکھو نا اے جڑا دروازہ جتھے اے اندر الحمدللہ لکھیا ہے باہر غالباً اللہ اکبر لکھیا ہے سامنے حجر اسود دی تصویر لگی ہے پتھراں دے اوتے اے جڑا چاندی دا گول حلقہ ہے نا باہر دے بندے زیارت کر رہے نے چاندی دا گول حلقہ اے سب تو پہلے حضرت عبداللہ بن زبیر نے بنوایا نقرئی حلقہ اے دے وچوں 3 پتھر تقریباً 5 انچ اندر نو منہ کر کے بندہ حجر اسود دا بوسہ لے سکدا ہے صدقے جاواں میرے دوستو ہو کہ پتھر او اللہ دا محبوب وے نالے اللہ دے بندیاں دا مطلوب وے میں کیوں انہوں اللہ دا محبوب کہہ رہی ہیں صحیح ابن خزیمہ اندر موجود ہے یہ پتھر جنہوں حضور نے چمیا یہ پتھر سرکار سفر تو آئے نبی پاک نے طواف خانہ کعبہ کی تا بابا جی حجر اسود تے نبی پاک نے اپنا مبارک چہرہ رکھیا سرکار نے اتھرو بہائے حجر اسود دے اتے سرکار کافی دیر تک زارو کتار روندے رہے حضرت عمر فاروق آئے عرض کیتا حضور کیوں روئے ہو فرمایا اے رون دی جگہ ہے کیونکہ اتھے اتھرو بھی قبول ہندے نے دعاواں بھی قبول ہندیاں نے ہو کے پتھر او اللہ دا محبوب ہے نالے اللہ دے بندیاں دا مطلوب ہے تینوں پتہ نہیں میں کی پڑھن لگا سانو دسیاں نے گلاں اے سرکار نے
او جیوندے وستے رہو ماواں دی اولاد لو اللہ تہاڈی حیاتی دراز فرمائے سانو دسیاں نے گلاں اے سرکار نے سانو دسیاں نے گلاں اے سرکار نے حجر اسود دی عظمت نو لکھاں سلام حجر اسود دی عظمت نو لکھاں سلام حجر اسود دی عظمت لو میرے دوستو توجہ تے پیار نال سماعت کرنا حدیث پاک پڑھن لگا وا تقریر دا اختتامی مرحلہ ہن میں مقطع پڑھنا ہے مقطع دا بیک گراؤنڈ پس منظر دسن لگا سنن ابن ماجہ شریف دے اندر کتاب الحج دے اندر اے روایت موجود ہے جڑی میں پڑھن لگا جناب ابن ہشام کہندے نے میں تے عطا بن ابی رباح رضی اللہ تعالی عنہما سیدوں میں خانہ کعبہ شریف دا طواف کر رہے ساں کہندے نے طواف کردیاں جدوں اسی رکن یمانی دے قریب آئے ایک جنوب مغربی کونا خانہ کعبہ شریف دا رکن یمانی صدقے جاواں کہندے نے میں جناب عطا بن ابی رباح نو پوچھیا اے جڑا رکن یمانی ہے پتھر دا ٹکڑا خانہ کعبہ شریف دا حصہ کیا اے دے بارے چ تانوں کوئی سرکار دی حدیث پاک پہنچی ہے تے یاد ہے عطا بن ابی رباح مسکرا کے کہندے نے ہاں جناب ابو ہریرہ تو روایت نبی پاک نے فرمایا جڑا بندہ رکن یمانی دے قریب آ کے اے دعا منگدا ہے اللہم انی اسألک العفو والعافیت فی الدنیا وفی الآخرہ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار اے اللہ میں تیرے کولوں سوال کرنا وا عفو دا درگزر دا نالے عافیت دا مولا ایتھے بھی خیراں کریں اوتھے بھی خیراں کریں دنیا وچ بھی جان دیویں آخرت وچ بھی درگزر کریں نالے بندہ دعا منگدا اے میرے پروردگار اے ساڈے رب سانوں بچا لے جہنم دی اگ دے عذاب تو ساڈی آخرت بھی اچھی کر دنیا بھی بھلائی والی کر آخرت بھی بھلائی والی کر حضور فرماندے نے جدوں اے بندہ دعا منگدا اے رکن یمانی تے 70 فرشتے ہوندے نے قالوا آمین ادھروں اے بندہ دعا کردا ہے ادھروں فرشتے کہندے نے بسم اللہ آمین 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 ہاں حضرت ابن ہشام کہندے نے طواف جاری رہا کردیاں جدوں اسی الحجر الاسود دے کول رکن اسود دے کول کالے پتھر دے کول آ گئے میں پوچھیا رکن یمانی دیاں شاناں سنائیاں جے ایدی بھی کوئی شان یاد جے مسکرا کے ابن رباح نے آکھیا ابن ابی رباح نے آکھیا ہاں اے دے بارے چ حضور دی حدیث حجر اسود ید الرحمن یعنی اللہ الرحمن دا رحمت والا دست ہاتھ ہے اور جیڑا بندہ اید نال ملاقات کردا ہے گویا اپنے رب نال ملاقات کردا ہے حجر اسود دی عظمت نو لاکھاں سلام بولیے حجر اسود دی عظمت بلکہ میرے دوستو ہن میں دسنا یہ چاہنا کہ اتھے فرشتے رہندے نے ہر ویلے اگلی حدیث سننا امام فاقہی دی اخبار مکہ وچ موجود ہے نبی پاک دا فرمان فرمایا الکعبۃ محفوفۃ بسبعین الفا من الملائکۃ یستغفرون لمن طاف بها ویصلون علیہا فرمایا 70,000 فرشتے ہر ویلے کعبے دی قربت وچ رہندے نے حضور کی کردے نے فرمایا نالے کعبے دا طواف تے زیارت کرن والیاں واسطے بخشش دی دعا منگدے نے نالے کعبے دی چھت تے اللہ دیاں رحمتاں دی بارش کردے رہندے نے تے اے خانہ کعبہ شریف دے جڑے فرشتے نے اتھے مامور ظاہری بات اے بھی تے حجر اسود دے قرب وچ رہندے نے میں اپنی تقریر دی آخری حدیث پڑھن لگا انشاءاللہ جھوم جاؤ گے امام ازرقی دی کتاب اخبار مکہ بیروت تے عرب دے چھاپے اکو جلد وچ پوری کتاب صفحہ نمبر 71 اور 72 تے حدیث موجود ہے صحابہ روایت کر دینے ان جبریل وقف علی رسول اللہ توجہ یار چاس نہ آئی تے جزاک اللہ کہا کہ اٹھ کے
ٹور پئی اگلا جمعہ نہ پڑھنے واسطے آئی انشاءاللہ جے چس آ گئی تے اگلے جمعے 12:30 تو 5 منٹ پہلے ایتھے ہونی انشاءاللہ سرکار فرماندے نے صحابہ فرماندے نے سرکار ایک دہاڑے حرم شریف وچ موجود سن فرشتیاں دا سردار آیا آ کے نبیاں دے سردار دے سامنے کھلو گیا حضور نبی کریم نے جدو جناب جبریل ول ویکھیا علیہ اصابۃ حمراء جناب جبریل دے سر اتے پگڑی ہے جدا رنگ لال پگڑیاں ساریاں ہی سونیاں الاصابت القاموس والیاں نے لکھیا اصابت دا معنی پگڑی بھی ہوندا امامہ یا تاج بھی ہوندا ہے سرخ رنگ دا تاج یا سرخ رنگ دی پگڑی جناب جبریل امین نے بنی ہوئی ہے وعلیہ غبار سرکار علیہ غبار نبی پاک علیہ السلام نے ویکھیا جناب جبریل امین علیہ السلام دی پگ تے سرخ رنگ دے امامہ شریف تے کٹا پیا ہویا ہے غبار نبی پاک نے مسکرا کے فرمایا ایھا الروح الامین ما ھذا الغبار فرمایا اے روح الامین اے تیری پگڑی اتے سرخ تاج اتے سرخ پگ اتے سرخ امامہ شریف اتے اے گرد و غبار کیسا جبریل ہاتھ چوم کے پیر چوم کے مسکرا کے کہندے نے لج پالا حجر اسود اتے کثیر تعداد وچ فرشتے آئے نے حجر اسود دی زیارت واسطے استلام واسطے سونیاں اے جڑا میری پگڑی تے غبار ہے نا انہاں فرشتیاں دے پراں نال اڈیا انہاں فرشتیاں دے پراں نال اڈیا جے تقریر میری مک گئی میں لکھیے رحمتاں بھیجدا اے خدائے قدیر جے دی قربت چ رہندے نے نوری ظہیر رحمتاں بھیجدا اے خدائے قدیر جدی قربت چ رہندے نے نوری ظہیر صدا گھیرے چ رکھیا اے انوار نے حجر اسود دی عظمت نو لکھاں سلام بول دیو نال چومیا اے نبیاں دے سردار نے حجر اسود دی عظمت سلام حجر اسود دی عظمت لکھاں سلام حجر اسود وما علینا